بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، کی حال سارے دا؟ امید کرے نا سارے ٹھیک ٹھاک ہو سو. تو اج دی جڑی ویڈیو ہے، اس ویڈیو دی شروعات ماشاءاللہ اج دے خوبصورت دن تو. اج جمعۃ المبارک دے دن ہے، تے جمعے دے دن ہے سب تو پہلا سارے دوستاں جمعہ مبارک. تے وات اج ڈپٹی تے آ گئے ہاں تقریباً 5 دنوں تو بعد، ہو چار پانچ دنوں تو بعد چھٹیاں ہی ہاں عید دیا، ان چھٹیاں کیتیاں، چھٹیاں کر کے اج وات اپنی جڑی ساری ڈپٹی، اس ڈپٹی تے آ گئے ہیں. تعلق بحثی دے وچ ہوئی ڈپٹی جڑا اج سٹارٹ ہے، شروع ہے. تے اج جمعے دی نماز جس مسجد وچ پڑھساں اس دی تساں ویڈیو ویکھساں، تے باقی اور جے تے کم شمع تے وساں اس دی تساں ویڈیو ویکھساں. تے باقی سب تو پہلا سوڑے کے گزارش ہے، بس ساڈے چینل نو لازمی سبسکرائب کرو، تے نال بیل آئیکن نال جڑی گھنٹی ہوسے لازمی پریس کر. ہاں کیسے، کتنا چھٹی مارا؟ پانچ چھٹی مارا. بیماری جناب گڈی کرن لگے خالی. ساڈی کوئی دونوں ڈرائیور، السلام علیکم بھائی جان، کیسے ہو؟ صحیح ہے، سب صحیح، سب صحیح ہے پورا الحمد للہ. فرمایو کی بات ہو؟ کیا ویڈیو بنا رہا ہے؟ ویڈیو سوڈا کون سٹنی نا؟ جناب صبح نکلے ہیں تک ڈائریکٹ الکرامہ دے وچ گئے ہیں، اوتھے کی دکان تے کارٹون گننا ہے، تے او کارٹون گن کے تے واپس ہونے تے عالمگیر دے وچ پہنچ گئے ہیں. ایتھے ایک مسجد ہے، جمعہ دی نماز دا ٹائم ہو گیا، تے ہن تے جمعہ دی نماز پڑھساں، تے انشاءاللہ جمعہ دی نماز پڑھ کے تے اس بعد انشاءاللہ تساں اس مسجد دی ویڈیو بھی اندری سائڈ تے بھی ویکھساں اور باہری سائڈ تے بھی ویکھساں. اگر ساڈی ویڈیو پسند آوے تے لائک بھی کرے، تے تھلے کمنٹ بھی کرے. تے اے جناب الکرامہ دے وچ کارٹون چا گاندا، تے اے تسیں گڈی پارکنگ کیتی ہے، تے مسجد دے باہر پہنچ گئے ہیں. اے مسجد ہے عالمگیر دے وچ، ایتھے ہن جمعے دی نماز پڑھساں، جمعے دی نماز پڑھ کے بعد اس تو بعد جڑا تساں مسجد دے اندری سائڈ دی بھی ویڈیو ویکھساں، سب تو پہلے اس باہری سائڈ بھی ویکھنے ہیں. تے تے ماشاء اللہ بڑی خوبصورت اور بڑی پیاریاں مسجد بنی ہیں پوری دبئی دے وچ. اے باہر کل جڑا اے باہر سائڈ تے ساری جڑا پارکنگ بنی ہے، تے ایتھے صرف جڑا تسیں گڈی نماز دے ٹائم تک کھلوا سکتے ہو، باقی تے گڈی نہ کھلوا سکتے. جی اگر تسی تے گڈی کھلوائے سو تے او ریکوری والے نال شرط ہو سی ہن چاہ کے گنوائے سو، تے بعد فائن بھی چنگا دبا کے ہو سی. تے ہن چلتے ہیں جمعہ دی نماز پڑھتے ہیں، تے انشاءاللہ نماز پڑھ کے بعد تساں مسجد دی اندری سائڈ دی بھی ویڈیو ہے کساں. جمعے دی نماز جانا پڑھ بھی دی، تو ہوں اس تو بعد بہنا بر دبئی، تو ان شاء اللہ بر دبئی تو بر دبئی کی ویڈیو ویکھنے. یہ ساری گڈی کھلوتی بھی اتنے سے پارکنگ لا کے گئے ہوئے، تو اسے کھلینے ہاں. یہ جناب بر دبئی ویو پارکنگ، تھوڑا سامان لوڈ کیتا، سامان لوڈ کر کے تو ہوں جا واپس کوپنی بھی لینا، آج تھوڑے جہ کم سلو ہے. میں کو دن تو میرے کو فون کیا نا، تو کالو کو میں نہیں بھیجا تھا، میں کو نئی لوکیشن بھیجا تھا، پھر گھبرا میں آپ سے ہوں 200 والے ہوں تو میرے کو بچ گئے، 500 دیتے نا، 300 میں سویرے کٹ سا. جناب ڈپٹی خلاص کر کے آئے، تو اسی ہوں جی روموں میں چو، تو آج تھوڑا جہا کام ساڈا سلو ہے، تو اس وجہ تو آج جلدی روموں میں چلے ہیں. بس تے باقی اگر ساڈی ویڈیو تو سانے اچھی لگی ہوئے تو ساڈی ویڈیو نو لائک بھی کرے، تے کمنٹ بھی کرے. باقی استاد گڈی ڈرائیو کر رہے ہیں حفیظ صاحب، انہاں ماشاءاللہ 5 چھٹیاں ماریاں، تے اسیں بھی اسیں 5 ہی ماریاں، 5 ہی ماریاں اسیں بھی.